ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آؤندے نے، حضرت ام حبیبہ نے حضرت معاویہ دا سر گوچ رکھیا تے تیل پئیاں لاندیاں نے، فرمایا ام حبیبہ بھائی نو تیل لگا رہی ہیں، سونیا مینوں اے دے نال پیار بڑا ہے۔ فرمایا ام حبیبہ تو بھی معاویہ نہ پیار کر، اللہ تے او دا رسول بھی معاویہ نہ پیار کردا رضی اللہ تعالی عنہ۔ آئیے میں آگے چلنا، جگاں دے پیر اچھی کہہ دو رب دے حبیب علیہ السلام، اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر علیہ السلام دے معاویہ کون نے؟ نبی دے کاتب وحی نے، حضرت ابو سفیان آندا محبوب جی ومعاویۃ نجعلہ کاتبا بین یدیک قال نام۔ حضرت ہائے نے حضرت ابو سفیان آندے نے محبوب جی معاویہ نو کاتب رکھ لو۔ حضرت امیر معاویہ نبی دے 16 کاتب وحی نے، کاتبان وحی نے، جنہ دے اندر 6واں نمبر میرے معاویہ دا رضی اللہ تعالیٰ عنہ۔ سیر و علام النبلاء علامہ صاحبی دی اٹھاؤ نا، جدوں آیت الکرسی نازل ہوندی ہے اللہ نے آسمان تو سونے دا قلم دے کے بھیجے ہے، جبریل اے سونے دا قلم لے جا کے میرے محبوب نو دے دے، تے میرے محبوب نو کہیں میرے معاویہ نو دے دے، میں آیت الکرسی آسمان تو نازل کر رہا، معاویہ نو کیا جے اس قلم دے نال آیت الکرسی خود لکھے۔ میں صدقے جاواں امیر معاویہ تیری عظمت تو، نبی علیہ السلام دے خط ویکھ لے لکھن والا امیر معاویہ نے، 3 خط میرے امیر معاویہ نے لکھے نے۔ آنا آگے چل، قرآن بھی امیر معاویہ لکھ دے تے نبی دی حدیث بھی امیر معاویہ خود لکھ دے نے۔ سبحان اللہ، قرآن حدیث دے کاتب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، تے میرے نبی نے دعا کی تھی ہے اللہم اجعلہ ہادیا مہدیا واہد بہ، اے اللہ ہدایت والا بنا دے میرے امیر معاویہ نو، ہدایت یافتہ بنا دے، اور اے دے ذریعے واہدی بھی لوکاں نو بھی ہدایت دے دے۔ یعنی امیر معاویہ نو ہادی بنا دے، مہدی بنا دے، اللہ دے ذریعے لوکاں نو ہدایت دے دے۔ دوجی دعا سن لو، ارباز بن ساریہ آندے نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہم علم معاویۃ الکتاب والحساب وقیہ العذاب، اے اللہ معاویہ نو قرآن دا علم دے دے، اللہ انو حدیث دا علم دے دے، اللہ انو حساب دا علم دے دے، وراثت دا علم دے دے۔ حضرت امیر معاویہ اللہ انو عذاب دے کولوں بھی بچا لے، سبحان، عذاب دے کولوں بھی، اونچی بولو، عذاب دے کولوں بھی بچا لے۔ میرے پیغمبر دی زبان نبوت نے معاویہ واسطے دعاواں کیتیاں، تے جدے واسطے زبان نبوت دعا کر رہے، اور ظالموں تانوں شرم نہیں آوندی معاویہ تے بھونکدے ہو، امیر معاویہ تے بکواس کردے ہو۔ کئی ساڈے سنی بھی ہے نے مولوی جڑے حضرت امیر معاویہ دے خلاف نے، جنہ ہونا سی انہاں تے ہونا ہی ہونا ہے، انہاں نوں تے حضرت امیر معاویہ ہضم نہیں نہ ہوندے، انہاں تے بھونکنے تے نال سنی مولوی بھی کئی رل گئے، کئی وہابی بھی ہے جڑے امیر معاویہ دے بارے چ بغض رکھدے، بعض ساڈے ہے نے ساڈے وچ جڑے ابو سفیان دے بارے امیر معاویہ دے بارے انہاں دی زبان روک دی نہیں۔ میرے بھائی حضرت امیر معاویہ نبی دا صحابی ہے، کاتب وحی ہے۔ اگے او صحیح بخاری دی حدیث سنان لگا، ذرا توجہ کریا جے، میرے معاویہ جنتی بھی نے، مغفور بھی نے، اللہ نے انہاں نو بخش بھی دیتا ہے۔ صحیح بخاری دی روایت ہے، جگاں دے پیر فرماندے نے
اول جیش من امتی یغزون البحر قد اوجبوا قالت ام حرام قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا فیہم قال انت فیہم ثم قال النبی صلی اللہ علیہ وسلم اول جیش من امتی یغزون مدینۃ قیصر مغفور لهم فقلت انا فیہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اللہ جگاں دے پیر فرماندے نے سمندر دا جڑا پہلا جہاد ہوئے گا جڑا بحری بیڑے دا جہاد کرے گا بحری بیڑے دی جڑی جنگ ہوئے گی وہ جنگ جڑی سب تو پہلے سمندر دی کرے گا فرمایا قد اوجبو اونا لوگاں دے اتے اللہ جنت جڑی ہے وہ واجب کر دوے گا تے سمندر دا پہلا جہاد بحری بیڑے حضرت عثمان دی خلافت دے اندر بحری بیڑے سب تو پہلے جس شخصیت نے بنا کے سمندر دے اندر رکھ چھٹے وہ حضرت امیر معاویہ سب تو پہلے بحری جنگ کرنے والا اس فوج دا سپاہ سالار حضرت امیر معاویہ آقا فرماندے نے او دیتے جنت بھی واجب ہے وہ مغفور لہم وہ سارے دے سارے بخشے نے حدیث بخاری دیئے اس تو اگے آؤ نا حضرت انس کہیں دینے انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں اپنی خالہ ام حرام بنت ملحان تو روایت کر دینے وہ کہیں دیاں ایک دن اللہ دے رسول میرے کار آئے حضرت ام حرام بنت ملحان آندیاں نے جگاں دے پیر میرے کر سوں گئے تے آقا بیدار ہوئے تے مسکرا رہے نے میں کیا ما ازحکا یا رسول اللہ دے رسول تسی مسکرا رہے ہو خیر ہے آقا فرماندے نے قال اناس من امتی اُرِزُوا عَلَيَّ يَرْكَبُونَ هَذَا الْبَحْرَ الْأَخْضَرَ كَالْمَوْلُوكِ عَلَى الْأَسِرِّ قَالَتْ فَدُعُوا اللَّهَ أَن يَجْعَلَنِي مِنْهُمْ فَدَعَا لَهَا ثُمَّ نَامَ ثَانِيَةً فَجَعَلَ مِثْلَهَا فَقَالَتْ مِثْلَهَا فرمایا حضرت آقا فرماندے نے اے ام حرام میں ستا سا تے میرے تے کچھ لوگ ایسے پیش کیتے گئے میری امت دے خواب دے اندر جڑے سبز دریا دے اندر کشتیاں دے اتے جی میں بادشاہ اپنے تختہ دے بیٹھے نے وہ کشتیاں دے اتے بیٹھے نے تے او سمندر دے اندر جہاد پہ کر دینے اللہ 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 تے میں اس وجہ تو مسکرا رہا تے حضرت اماں جی ام حرام کہیں دیاں نے سونیا دعا کر دیو اللہ منو بھی اس لشکر دے اندر شامل کر دے اللہ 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 میرے نبی نے دعا کی تھی حضرت بی بی ام حرام رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی اس لشکر دے اندر شامل ہوئیاں حضرت ابو ایوب انصاری شامل ہوئے حضرت عبادہ بن سامت ام حرام دے خامد نے یہ بھی اسی لشکر دے اندر داخل ہوئے اللہ اللہ لشکر چلدا چلدا پہنچیا انہیں سارے علاقے نو فتح کر دیتا ہے قبرص شام دا علاقہ فتح کر دیتا ہے جو فتح ہو جاندہ ہے تے ایک سیافی نو بیری بیڑا دیتا ہے وہ سمندر دے اندر جاندہ ہے فہم حضرت ابو سے حضرت امیر معاویہ آندے نے جا جا کے ویک کے آگے تے کوئی جزیرہ سمندر چ باقی نہیں ایک کافی سمندر چگے جاندہ ہے کوئی جزیرہ نظر نہیں ہوندہ پانی پانی ہے تے آن کے آندہ امیر معاویہ جی کوئی جزیرہ نہیں تے حضرت امیر معاویہ نے تلوار آسمان نو لہرائی کہن لگے اللہ اگر اس تو اگے بھی کوئی خشکی ہوندی امیر معاویہ اتھے بھی قرآن و حدیث دے پرچم گھٹ دیندہ رضی اللہ تعالی عنہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں شام فتح ہویا ہے کدے دور دے اندر امیر معاویہ دے دور قبرص فتح ہویا ہے حضرت امیر معاویہ دے دور دے اندر اگے آؤ نا 45 ہجری دے اندر حضرت سنان بن ابن مسلمہ نبی دا صحابی ہے 35,000 دا لشکر آؤندا پشاور دے اندر کتھے آؤندا ہے اچھی بولو
پشاور فتح ہوندا ہے تے میرے امیر معاویہ دے دور چ فتح ہوندا ہے. علامہ بلازری فتوح البلدان چ لکھدا ہے 45 ہجری دے اندر نبی دا صحابی حضرت سنان ابن مسلمہ ایک صحابی ہے, او دی قیادت چ 35000 صحابہ دا لشکر ہوندا ہے تے پشاور شہر دے اندر مہاتما بت سی, مہاتما بت دی پوجا ہوندی سی, او دی حکومت سی, او دی سربراہی سی. نبی دے صحابہ آئے مہاتما بت نو قتل کیتا ہے, اتھوں غیر اللہ دی پوجا جڑی ہے او دے نظام نو ختم کیتا ہے تے اللہ اسلامی حکومت دا پرچم لہرایا ہے. آج بھی پشاور تو 4 میل باہر اصحاب بابا دے نام نہ ایک قبر ہے, وہ قبر میرے نبی دے صحابی دی ہے. اے فاتح اسلام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت اے لشکر چل دے حضرت ام حرام اسی لشکر دے اندر انہاں دا خامت تے نکل دے نے. فرمایا لوگو غازین اول ما رکب المسلمون البحر مع معاویہ فلما انصرفوا من غزوہم فرمایا قافلین فنزلوا الشام فقربت الیہا دابتن لترکبہا فسرا. فرمایا لوگو ایک کشف نکل دا لشکر اے جدو فتح ہو جاندہ ہے سارا علاقہ تے حضرت بی بی ام حرام نو بخار ہوندہ ہے, فوت ہو جاندیاں نے. اینا دی قبر ترکی دے اندر استنبول شہر دے اندر ہے. بی بی ام حرام دی قبر نبی علیہ السلام دی صحابیہ عبادہ ابن سامت دی بیوی, یہ اسے ہی لشکر دے اندر فوت ہوئی نے, پھر انہاں دی قبر اتھے بنی. آئیے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت ابو ہریرہ میرے پیغمبر نو تہجد دا وضو کراندے میں تے ایک دن ابو ہریرہ کتے چلے گئے. فرمایا امیر معاویہ تو اج نبی علیہ السلام نو وضو کرانا تے میرے پیغمبر نو وضو پانی والا لوٹا پھڑیا تے تہجد دا ٹائم ہے تے میرے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وضو کرا رہے ہیں. اللہ اکبر. میرے نبی نے 3 واری سر اٹھا کے معاویہ نو ویکھیا تے آقا فرماندے نے یا معاویہ تو ان ولیت امرن فتق اللہ عز وجل وعدل. امیر معاویہ اللہ تینو حکمرانی دے گا, بادشاہی دی قمیض پہنائے گا تے ویکھ لئی اتق اللہ رب کولو ڈردا رہی, وعدل تے عدل کردا رہی. سبحان اللہ. حضرت امیر معاویہ نے جدوں نبی پاک نے مینوں یہ گل کہی نا تے مینوں یقین ہو گیا میں ہن خلیفۃ المسلمین بن گیا. بول دے نہیں ہن نبی دی زبان نبوت جو نکلے ہے نا. اللہ اکبر. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے جدو خوشخبری دیتی ہے, حضرت علامہ البانی نے حضرت عبداللہ بن عباس کو روایت نقل کیتی ہے. رسول اللہ نے فرمایا سی اول ھذا الامر نبوۃ و رحمت ثم یکون خلافت و رحمت ثم یکون ملکا و رحمت. فرمایا پہلے نبوت ہوئے گی, آقا فرماندے نے ادھر میرے وال ویکھو, پہلے نبوت ہوئے گی اس تو بعد رحمت ہوئے گی, ثم یکون خلافت بعد خلافت آئے گی, پھر رحمت ہوئے گی. یعنی پہلے نبوت تے رحمت ہوئے گی, بعد خلافت تے رحمت ہوئے گی. یعنی ابو بکر و عمر عثمان و حیدر دا دور یہ خلافت تے رحمت ہے. ثم یکون ملکن, اس تو بعد پھر بادشاہی آئے گی تے آقا فرماندے نے بادشاہی بھی رحمت ہوئے گی. یعنی امیر معاویہ دی بادشاہی بھی رحمت ہے, نبوت بھی رحمت ہے, 4 خلیفیاں دی خلافت بھی رحمت ہے, تے امیر معاویہ دی 19 سال دی جڑی بادشاہی ہے یا 20 سال دی اے بھی رحمت ہے. امیر معاویہ تے بکواس کر دے ہو, حضرت امیر معاویہ ہونے جنہ دی بیعت حضرت حسین نے بھی کی تھی رضی اللہ تعالی, حضرت حسن نے بھی کی تھی. حضرت حسن خلیفہ بنے, ایک پاسے حضرت امیر معاویہ بنے. حضرت حسن نے حضرت امیر معاویہ نے صلح کی تھی,
کوفے دی مسجد منبر علی دے اتے امیر معاویہ بیٹھے بیعت کرنے والا نبی دا نواسا علی دا بیٹا حضرت حسن تے حضرت حسین نے رضی اللہ تعالی عنہ. اور جنہاں نو حسن و حسین نے اپنا خلیفہ منیا ظالمہ تو کیوں نہیں مندا؟ 20 سالہ خلافت کے اندر حضرت حسین نے امیر معاویہ دی خلافت تے اعتراض کیتا. پیش کرو بولیے. تو یا حسین کہہ کے پٹ میں پتہ آقا نے فرمایا سی کہ میرا بیٹا حسن دو قبیلیاں دے درمیان دو گروہاں دے درمیان صلح کرائے گا. گروہ کہڑے سن؟ ایک حضرت حسن دا سی, حضرت امیر معاویہ دا سی. اور حضرت حسن نو کوفے دے خارجیاں نے زہر اس وجہ تو دیتا کہ تو امیر معاویہ نے صلح کیوں کی تھی. جدی خلافت نو حسن نے منیا حسین نے منیا, تیرے نام منن نہ کی ہو سکتا ہے. آئیے ذرا غور کیجئے شیخ الاسلام امام ابن تیمیہ ایدی روشنی دے اندر آندے نے نبی کی نبوت رحمت ہے, خلافہ راشدین دی خلافت بھی رحمت ہے, تے معاویہ دی امارت تے بادشاہیت بھی رحمت ہے. اے دے بعد جننے نے کٹ کھان والے بادشاہت شروع ہو گئی, یعنی لوکاں دا مال کھان والے. آئیے کہ چلنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آندے نے ایک شخص حضرت علی دے کول حضرت امیر معاویہ دے بارے تانو تشریح کرن لگا تے سیدھے ہو کے بیٹھ گئے حضرت علی رضی اللہ تعالی عنہ. ایک رابی صحابی آندا عمر دی موجودگی چند سار صحابہ دی ہجو کرن لگا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اگر تو نبی دا صحابی نہ ہوندا تے میں تینوں اس جرم دے اندر سزا دینی سی. اوے ظالما معاویہ دے اوتے پیا تانوں تشریح کرنا ہے. اگے آنا حافظ ابن حجر لکھدے نے راوی بھی سکا نے جیڑا بندہ اللہ اکبر صحابہ دی شان چ گستاخی کردا ہے تے ابو سعید حضرت علی حضرت امیر معاویہ دی شان چ گستاخی کردا ہے تے حضرت عمر کہن لگے او گل سن اگر تو اینا گلا تو باز نہ آیا میں تینوں اینا دی گستاخی دے عوض دے اندر کوڑے ماراں گا. اگے آئیے نا حضرت امام احمد ابن حنبل کہہ رحمت اللہ علیہ اینا دے کول ایک بندہ ہوندا ہے آن کے آندا ہے معاویہ افضل ہے کہ عمر بن عبدالعزیز افضل ہے. عمر بن عبدالعزیز بھی وقت دے بہت بڑے حکمران سن اور تابعی سن تے اینا دی بادشاہی تے اینا دی خلافت دی مثالاں دتیاں جاندیاں. عدل بڑا سن. عمر بن عبدالعزیز شب گزار سن رات نو تہجد پڑھ دے سن. اگلی گل سنو جدو ذاتی کام کردے سن تے جڑا دیا سی نا دیا جڑا حکومت دے کام واسطے چلدا سی اونوں بجھا دیندے سن. آندے سن میں تیل بھی نہیں بالنا حکومت دے خزانے دے وچوں میں اپنے ذاتی کام واسطے. عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ انہاں دے بارے چ نا ایک بندہ پوچھن لگا امام احمد بن حنبل نے سوال کیتا معاویہ افضل ہے عمر بن عبدالعزیز افضل ہے تے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اللہ اکبر کبیرہ سبحان اللہ کہندے نے معاویہ تو افضل لسنا بے اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا ظالمہ نبی دے صحابی نو عمر بن عبدالعزیز دے اتے قیاس کر رہے ہیں. اللہ اللہ نبی دے صحابی نو حضرت معاویہ افضل نے کیونکہ کسے صحابی نو کسے تابعی دے اوتے قیاس نہیں کرنا چاہیدا. امام احمد بن حنبل نو ایک بندہ پوچھدا ہے آن کے آندا ہے امام صاحب ایک بندہ عمر بن عبدالعزیز نو افضل سمجھدا تے معاویہ نو افضل نہیں سمجھدا تے حضرت امام احمد بن حنبل فرماندے نے لا تجالسو ہو ولا تواکلو ہو ولا تشاربو ہو وایزا ماریزا فلا تعودو. اور گل سن لے جڑا بندہ عمر بن عبدالعزیز نو افضل آندا ہے معاویہ نالوں او دے نال بہنا بھی نہیں او دے نال کھانا بھی نہیں او دے نال پینا بھی نہیں او بیمار ہوئے تے او دا پتہ بھی نہیں لینا.
ہن بھونکدے نے کدے خلاف؟ پچھلی راتی نا صبح صادق تو بعد ایک آسمان تے تارا نکلدا ہے ستارہ، او دا نام ہے معاویہ. انہوں ویکھ کے نا تے کتے بھونکدے. جدوں ستارہ نکلدا نا اس ستارے دا نام کی ہے؟ او بولو تے صحیح. معاویہ. اس ستارے نو ویکھ کے کتے بھونکدے نے. جس ستارے دا نام معاویہ ہے اج بھی معاویہ نو دیکھ کے کتے بھونکدے نے. انہاں دے بھونکنا معاویہ دی شان تے عظمت چ فرق آنا؟ بولو آنا نہیں. نہ آ سکتا نہ آئے. بولیے جنوں اللہ نے اونچا کیتا ان کو نیواں کر سکتا؟ عرفی سی نا وقت دا شاعر سی عرفی تے او دی شاعری نو ویکھ کے نا وقت دے شاعر بڑا اثر کردے سن. اینو اللہ نے مقام بڑا دیتا ہے. تو انہیں ایک گل کہی سی، انہیں کیا سی؟ عرفی تو میندے سے غوغائے رقیبہ آواز سگا کم نہ کنند رزق گدا. فارسی دا شاعر انہیں کہا عرفی تیری عظمت فضیلت مرتبت عزت مقام نو ویکھ کے وقت دے شاعر سردے نے. فقیر آوندا ہے کچاوا پر کے ٹر جاندا ہے کتے بھونکدے رہ جاندے. اس واسطے معاویہ نو جڑی عظمت زبان نبوت چوں ملی ہے تے نبی نے جدے واسطے دعاواں کیتیاں نے او دی عظمت مسلمہ رہنی ہے. کتیاں نے بھونکدے رہ. او بول دے نہیں یار کی ہویا جی اچھی کہو. حضرت امیر معاویہ دی صرف کوئی رشتہ داری نہیں سی نبی نا. سکی بہن ام حبیبہ نبی دی بیوی اے دا نام ہی رملہ ہے. تے امیر معاویہ دی ایک بیٹی سی جدا نام سی رملہ. وہ حضرت عثمان دے بیٹے عبداللہ دی بیوی سی. عبداللہ کون ہے؟ جڑا حضرت زینب دے پیٹ چو پیدا ہویا ہے. یعنی نبی دا نواسا او دے والوی حضرت امیر معاویہ دی بیٹی تے نواسے دے نانے محمد رسول اللہ والامیر معاویہ دی بہن. سبحان. اور حضرت امیر معاویہ ہم زلف بھی نے. اسماء بنت امیس جیڑیاں سن نا وہ ٹوٹل 7 بہناں سن. انہاں دے اندر ایک بہن جیڑی سی نا حضرت امیر معاویہ دی بیوی سی. یعنی اسماء بنت امیس دی ایک بہن قریبہ تو صغرا سی وہ امیر معاویہ دی بیوی سی. ایک بہن جیڑی سی حضرت عباس دی بیوی سی. ایک بہن جیڑی سی اللہ اکبر حضرت ابو بکر صدیق دی بیوی سی. یہ ابو بکر صدیق دی بیوی اسماء بنت امیس سی. یہ پہلے بیوی حضرت علی دی بھابی سی. حضرت جعفر طیار دی بیوی سی. جعفر طیار شہید ہوئے جنگ موتہ. ایدہ نکاح اسماء بنت امیس دا ابو بکر صدیق نہ ہویا. ابو بکر فوت ہوئے. پھر ایدہ نکاح جڑا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال ہویا. اللہ اکبر. ایک بہن جڑی ہے حضرت عباس دی بیوی ہے اسماء بنت امیس دی. ایک بہن جڑی ہے قریبت صغرا امیر معاویہ دی بیوی ہے. اگے آئیے انہاں دی ستیلی بہن آمینہ دے لال محمد رسول اللہ دی بیوی ہے. حضرت امیر معاویہ حضرت جعفر دے ہم زلف، حضرت ابو بکر صدیق دے ہم زلف، حضرت علی دے ہم زلف، حضرت عباس دے ہم زلف. سبحان اللہ. آمینہ دے لال جناب محمد رسول اللہ دے بھی ہم زلف. اور ظالم و شرم نہیں جی ہوندی. اور خاندان نبوت نہ کتنا پیار ہے. مشہور سکا تابعین امام معافی رحمت اللہ علیہ. آئیے ذرا غور کیجئے. حضرت معاویہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ. حضرت معافی بن عمران الموصلی انہاں دی وفات جڑی 185 ہجری دے اندر ہوئی ہے. عمر بن عبدالعزیز تے سیدنا امیر معاویہ دے بارے پوچھا گیا. انہاں نے کیا کی پوچھ دے ہو؟ وقال لا یقاس فرائیتہ غاضب غضبا شدیدا. یہ بہت زیادہ غصے چ آ جاندے نے. معافی بن عمران الموصلی
بہت زیادہ غصے چ آ گئے تے آندے نے وقال لا یقاس باصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم احدن معاویہ صاحبہ و سحرہ و کاتبہ و امینہ الا وحی اللہ عز وجل فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے ساتھ کوئی برابر نہیں ہو سکدا نہ کسے نو برابر کریا جائے معاویہ تے آپ دے صحابی نے ام المومنین ام حبیبہ دے بھائی نے تے کاتب وحی نے نبی دے سالے وی نے خال المسلمین وی نے میں قربان جاواں کاتب وحی وی نے اللہ دا قرآن لکھن والا نبی دی حدیث لکھن والے دے برابر عمر بن عبدالعزیز نہیں ہو سکدا حضرت عبداللہ بن مبارک کہہ دو رحمت اللہ علیہ پھر کہہ دو رحمت اللہ علیہ دے کول ایک بندہ ہوندا ہے عبداللہ بن مبارک دے کول آن کے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے بارے چ پوچھدا ہے تے آندا جی امیر معاویہ تے عمر بن عبدالعزیز کی فرق ہے تے عمر بن عبدالعزیز افضل عبداللہ بن مبارک بہت بڑے محدث نے آندے نے واللہ گل ہن سنیا جے توجہ ہے نا سارے عبداللہ بن مبارک فرماندے نے واللہ ان الغبار الذی دخل فی انف فارس معاویہ مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم افضل من عمر بألف مرت صلی معاویہ خلف رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمی اللہ لمن حمیدہ فقال معاویہ ربنا ولک الحمد اللہ اکبر بعد ھذا الشرف العظم حضرت عبداللہ بن مبارک فرماندے نے کی پوچھنا ہے او معاویہ دے گھوڑے جڑے سن انہاں دے نک دے وچ جڑی دھوڑ بڑی ہے کٹا بڑیا ہے اس کٹے دا مقابلہ ہزار امیر عمر بن عبدالعزیز بھی ہوئے او نک دے اندر جڑا کٹا بڑیا امیر معاویہ دے گھوڑیاں دے اندر اس گرد دا مقابلہ بھی نہیں کر سکدا ہزار امیر معاویہ ہوئے تے نالے دوجی گل اے امیر معاویہ ہوئے جن نے اللہ دے رسول دے پیچھے نمازاں پڑھیاں نے تے جدوں رب جگاں دے پیر سمی اللہ لمن حمیدہ آندے سن امیر معاویہ پیچھے آندے سن ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی اللہ اللہ جیڑا شرف اے امیر معاویہ نو ملیا ہے او عمر بن عبدالعزیز نو نہیں ملیا ایک بندہ آن کے آندہ ہے امام معافی بن عمران رحمہ اللہ نو پوچھتا ہے اللہ اللہ عمر بن عبدالعزیز افضل ہے کہ معاویہ افضل ہے آندھے نے کانا معاویہ تو افضل من 600 مثل عمر بن عبدالعزیز 600 عمر بن عبدالعزیز بھی ہوئے امیر معاویہ دا مقابلہ نہیں کر سکتا آج دیکھو نا نبی دے صحابہ نو گالیاں دیتیاں جا رہی ہیں بول دے نہیں حضرت امیر معاویہ نو گالیاں نہیں دیندے او بولو دے صحیح یار حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پھر میں کیوں نہ کہہ دیاں سونا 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 نام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ کچھ ہی کہہ دو سبحان اللہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ وہی قرآن دی کتابت جا پائیے حسن دے بعد جس خلافت جا پائیے وہ حضور دا غلام ہے معاویہ معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ منکر معاویہ دے اخبث خبیث ہیں منکر معاویہ دے اخبث خبیث ہیں چھوٹے جے شتونگڑے نہیں وڈے ابلیس ہیں چھوٹے جے شتونگڑے نہیں وڈے ابلیس ہیں بے لگامہ لئی لگام ہے معاویہ
تیرے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ آخری باتاں سن لو ٹائم ہو چکے ہیں کلاش ایک شہر کتوں دا والا بلوچستان دا اتھوں نا بندے چند گئے بھیجیا بلوچستان دا جڑا سی اس وقت دا کوئی وزیر اعلیٰ یا بادشاہ سی انہیں بندیاں نو بھیجیا انہاں زنجبیل یعنی یہ جڑا نہیں ہوندی ادرک اینو زنجبیل کیا جاندا انہاں نا مٹی دے مٹکے چ پایا زنجبیل پا کے تے انہوں بنیا تے ساگوان دی لکڑ لے کے مدینے پہنچے نبی علیہ السلام نے جا کے ملے فرمایا پتہ لگا مدینے چ ایک محمد نامی آدمی ہے صلی اللہ علیہ وسلم یہ جدو مدینے چ پہنچ دے نے آپ نو پھل پیش کیتا گیا جدو پھل پیش کیتا جاندا آپ نے ادرک کھادا صحابہ نو کھوایا بڑا آپ نے پسند فرمایا فرمایا جنتیاں دا اے پھل ہے جڑا زنجبیل ادرک ہے ادرک کھایا کرو چنگا ہوندا صحت واسطے یوہی نہیں آندا تے ساگوان جڑی لکڑ ہے اودی چارپائی حضرت ابو ایوب انصاری نو کیا چارپائی بنا دے چارپائی بنا دتی جاندی ہے تے میں قربان جاواں حضرت آقا علیہ السلام جنی دیر زندہ رہے اس چارپائی تے سوندے رہے اللہ اکبر کبیرہ ابو بکر آئے وہ بھی اسے چارپائی تے سوندے رہے حضرت عمر آئے وہ بھی اسے چارپائی تے آرام کر دے رہے اللہ اکبر کبیرہ اس تو اگے آنا حضرت عثمان ہوندے نے اسے چارپائی تے سوندے رہے میں قربان جاواں او چارپائی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو نبی دے گھر دا سامان ویکھیا فرمایا کہن لگا چارپائی پیغمبر دی مینوں دے دیو حضرت امیر معاویہ نے 480 درہم دی او چارپائی خرید لئی نال لے کے شام ٹر گئے اللہ اکبر تے جدو میرے آقا علیہ السلام نے حج کیتا حج دے موقع دے اوتے میرے پیغمبر دے ناخن کٹے نبی علیہ السلام دے وال کٹے تے میرے پیغمبر نے حضرت امیر معاویہ نو اپنی قمیض بھی پہنائی سی وہ قمیض ایک دو دفعہ پا کے کول رکھ لئی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو فوت ہون لگ دے نے اللہ اکبر کبیرہ ادو بڑیاں نصیحتاں کیتیاں نے وصیتاں کردے نے انہاں دے وچ اے وی سی جدو میں مر جاواں نبی دے ناخن جنے نے پیس کے او میریاں اکھاں وچ پا دیا جے میرے منہ وچ رکھ دیا جے تے نبی دی قمیض دا مینوں کفن دے دیا جے تے پیغمبر دی چارپائی تے مینوں پا کے پھر جنازہ اٹھایا جے رضی اللہ تعالی عنہ حضرت امیر معاویہ پیغمبر دے گھر دیاں چیزاں نہ کنا پیار ہے تے نبی دے نواسیاں نہ کنا پیار ہے 1000 دینار ماہانہ وظیفہ مکمل یعنی مقرر کر دیتا ہے آ ویکھ لے نبی دے نواسیاں دا امیر معاویہ رضی اللہ تعالی کہہ دیو اونچی کہو غسان دا ایک باہو آندا ہے بادشاہ حکمران آندا ہے اے غسان دا مکے دے اندر آندا ہے مدینے دے اندر آندا ہے اے غسان دا بادشاہ آیا ہے نبی علیہ السلام نو ملدا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اللہ اکبر کبیرہ کون معاویہ آقا نے فرمایا سی جدو میرا معاویہ قبر چو باہر آئے گا اے دیتے ایمان نور ایمان دی چادر ہوئے گی نور ایمان دی چادر دے اندر امیر معاویہ لپٹیا ہوئے گا سبحان فرمایا امیر معاویہ میں تیری عظمت تو قربان جاواں اے بوندا اللہ اکبر کبیرہ یہ بادشاہ ہوندا ہے جدو آن کے جگاں دے پیر نو ملدا ہے اسلام تے قبول نہیں کردا جدو میرے پیغمبر کو ہوندا ہے اسلام قبول نہیں کردا
اے آندا جی میں کچھ تحائف لے کے آیا ہاں تے تسی اس طرح کرو نا میرے نال کسے نو بھیجو مدینے تو کوئی 3-4 میل باہر میں تحائف رکھے نے تھوڑے واسطے اے جڑا غسان دا بادشاہ شہزادہ ہے اے حضرت امیر معاویہ نو جگاں دے پیر بلاندے نے امیر معاویہ ادھر آؤ بھئی حضرت انس بھی موجود نہیں نبی دے خادم حضرت زید بھی موجود نہیں اے بھی نبی دے خادم نے نبی دے نوکر نے آپ نے انہاں نو بیٹا بھی بنایا سی دوویں موجود نہیں آپ نے امیر معاویہ نو آواز دیتی ہے رضی اللہ تعالی عنہ امیر معاویہ نبی دا حکم سن کے جتی پانی بھی بھول گئے اللہ یہ ہن ننگے پیری ٹر پے اس شہزادے دے نال او شہزادہ جڑا سی نا غسان او دے کول گھوڑا سی او اپنے گھوڑے تے بیٹھا تے امیر معاویہ نال پیدل جا تے تھوڑی جگہ جا کے یار تیری مہربانی ہے مینوں بھی نال بٹھا لے تو غسان دا شہزادہ آندا تو محمد دا کمی ہے نوکر یہاں کدی نوکراں نوں نہیں بایا حضرت امیر معاویہ نے یار تو اس طرح کر اپنی جُتی مینوں دے دے میرے پیر ننگے نے ریت گرم ہے یعنی کہ مدینے دا علاقہ عرب دا یہ گرم ہے انہوں نے کہا چل چل چپ کر آہاں کدی کمیاں نوں جُتیاں نہیں دتیاں حضرت امیر معاویہ پیدل ٹر کے گئے پیدل آئے میرے پیغمبر کو جدو تشریف لے آئے تحائف لے کے نبی نے امیر معاویہ دے قدمات نظر نبوت پائی آقا نے فرمایا معاویہ جُتی نہیں پائی اللہ رسول جدو تساں حکم دیتا ہے جُتی پانی یاد ہی نہیں رہی اور ظالمو امیر معاویہ نو گالا کر دے سونے جُتی پانی بھول گیا پانی یاد ہی نہیں رہی اتنی تپدی زمین تے آقا فرماندے نے میری امت دا حلیم تے بردبار معاویہ رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اللہ اکبر کبیرہ ایک دن حضرت امیر معاویہ بیٹھے نے نبی علیہ السلام نہ سواری دے اتے تے جگاں دے پیر نو آپ دا پیٹ پہ پچھوں لگ دا کمر نو تے آقا فرماندے نے معاویہ ایک ہی ہے اللہ رسول پیٹ ہے اللہ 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 تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے او معاویہ اللہم اللہ تیرے سینے نو علم نہ پر دے تے حلم نہ پر دے کدے نہ پر دے علم نہ پر دے تے علم نہ پر دے اللہ اکبر کبیرہ جگاں دے پیر نے دعا کیتی ہے میرے معاویہ واسطے نبی علیہ السلام دعاواں کرن والے اور حضرت آقا علیہ السلام دعاواں کر دینے سبحان اللہ ایک دفعہ عبداللہ بن عباس کہندے نے میں بچیاں نہ کھیلن دیا تے آقا فرماندے نے اورا معاویہ منوں بلا کے لیا حضرت معاویہ نو بلان کے اگے کھانا کھا رہے نے پھر بلان کے کھانا کھا رہے نے عبداللہ بن عباس نو تیجی دفعہ آقا نے فرمایا عبداللہ بلا کے کیوں نہیں لے ہوندا بلان واسطے گئے پھر کھانا اللہ رسول میں گیا ہوں کھانا ہی کھائی جان دے آقا فرماندے نے معاویہ اللہ تیرے پیٹ نو نہ بھرے یہ تو آندے نے جی حضرت نبی علیہ السلام نے بد دعا کی تھی معاویہ واسطے یہی آندے نے نا تے حضرت امیر معاویہ واسطے نبی علیہ السلام نے کی کیتا ہے بد دعا کی تھی ہے کہ تیرا پیٹ نہ بھرے تے میں کیا نبی علیہ السلام کی حدیث یاد نہیں آقا نے فرمایا سی اللہ بحثیت بشر ہوندے ناتے نا اگر میں بد دعا کراں تے میری بد دعا نو امت واسطے دعا بنا دے سبحان اللہ سبحان اللہ میرے نبی نے فرمایا اس واسطے میرے بھائیو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے میری امت دا سب تو بردبار کون ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ وقت گزرتا گیا آقا چلے گئے ابو بکر چلے گئے عمر چلے گئے عثمان علی حضرت امیر معاویہ کی خلافت کا دور ہے غسان فتح ہے غسان تے قیدی آئے انہاں قیدیاں دے اندر فرنٹ دے اتے وہ شہزادہ سی جنہوں ہاتھ کڑی لگی حضرت امیر معاویہ نے نظر ماری اسے وقت پہچان سپاہیاں نو کہہ نو علیحدہ علیحدہ نو ڈکو قید کرو یہ ساڈا وی آئی پی مہمان دی مہمان نوازی کر مہینہ کو جدو رہا نا تے جدو چھڈیا تو انہوں 1000 دینار دیتا ایک تھیلی چ پا دیا غسان دے شہزادے نے جدو 1000 دینار دیتا انہیں کہا جی جاؤ
انہیں کیا گل ہے میں ٹر جانا وا لیکن جڑا تھوڑا حکمران ہے جرنیل ہے ذرا وہ ملاقات کرا دو میں انہوں ملنا چاہنا جنہیں انی میری خدمت کی تھی وہ ہے کون ہے اے ابو سفیان کا بیٹا معاویہ رضی اللہ تعالی عنہ انہوں نہیں سی پتا ادوں دی گل کنے سال گزر گئے جدوں آؤں فرمایا لے کے آؤں کمرے چ وڑدا تے ویندا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ غسان دا شہزادہ آندا وی تیرا تعارف کی ہے تے حضرت معاویہ کرسی تو اٹھ کے آندے نے میں محمد دا کمی ہاں میں ادوں بھی کمی سا میں اج بھی کمی ہاں میں ادوں بھی نوکر سا میں اج بھی نوکر ہاں وہی نوکر ہاں جنوں تو سواری تے نہیں سی بٹھایا میں وہی نوکر ہاں جنوں تو اپنی جُتی نہیں سی دتی اس واسطے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا مضمون تے بڑا لمبا چوڑا ہے 163 حدیثاں دے راوی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی اور انہاں دے کولوں جنہاں علم حاصل کیتا ہے نا حضرت عبداللہ بن عباس سعید بن مسیب یہ تابعی نے کبائر تابعی سیدنا ابو ادریس خولانی ابو سلمہ بن عبد الرحمن سیدنا عروہ بن زبیر خالد بن معدان حمام بن منبع عبداللہ بن عامر عمیر بن ہانی سالم بن عبداللہ محمد بن سیرین حضرت جریر بن عبداللہ نعمان بن بشیر اور عبداللہ بن زبیر یہ 10 تابعی اور صحابی شامل نے جڑے حضرت امیر معاویہ کو علم حدیث اور علم قرآن پڑھتے رہے اور حضرت امیر معاویہ نو اللہ نے وافر مقدار حساب کتاب دا بھی علم دیتا سی اللہ اکبر کبیرہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی وراثت دا علم بنا جانتے کیونکہ دعا نبی نے کی تھی سی نا اللہم علم معاویت والکتاب والحساب ووقہ العذاب اور نبی علیہ السلام نے دعا کی تھی اللہم مکن فی البلاد اللہ امیر معاویہ نو شہران دی حکومت بھی دے دے نبی علیہ السلام نے بادشاہی دی دعا بھی کی تھی اللہ تعالیٰ سنو سارے نو امیر معاویہ دے سیرت نو اپنان دی توفیق دے اور کتاب و سنت دا سچا تابعدار بنائے ٹائم کافی ہو گئے